أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الفرد الواحد الأحد الصمد الذي لم يتخذ صاحبة ولا ولدا وأؤمن به أولا باديا وأستهديه قريبا هاديا وأتوكل عليه كافيا ناصرا أفوض أمري إلى الله إن الله بصير بالعباد. ثم الصلاة والسلام على الخاتم لما سبق والفاتح لمن غلق المعلن الحق بالحق العبد المؤيد الرسول المسدد المصطفى الأمجد المحمود الأحمد أبي القاسم محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. ولا سيما بقية الله الأعظم في الأرضين روحي وأرواح العالمين لتراب مقدمه الفدا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا. صلوات. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. دعا ہے کہ پروردگار اس علمی مرکز نو اس علاقے دے وچ دن دگنی رات چوگنی ترقی عطا فرماوے. اس علمی مرکز دے معاونین منتظمین اراکین دے رزق دے وچ وسعت و برکت عطا فرماوے. پروردگار اس طرح دے جتنے علمی مدارس معاشرے دے اندر علم دی شمع روشن کر رہے ہیں انہاں ساریاں نوں دشمناں دے پروپیگنڈیاں تو محفوظ فرماوے. توجہ ہے سارے حضرات دی. میں تواڈے سامنے قرآن مجید دی بڑی معروف جئی آیت دی تلاوت دا شرف حاصل کیتا ہے. قرآن مجید دی سائر جڑا شخص کردا ہے، جویں قبلہ صاحب فرمائندے پیان کہ ساڈے معاشریاں دے وچ چونکہ قرآن مجید نوں چند خاص کماں واسطے مختص کیتا ویندا ہے، اس واسطے قرآن مجید دی تلاوت اور اس نوں سمجھنا تا دور دا مرحلہ ہے. لیکن جنہاں گھراں دے وچ قرآن مجید دی تلاوت ہوندی ہے یا جڑی شخصیات قرآن مجید دی تلاوت دا شرف حاصل کرن دی انہاں دے اللہ ذات توفیق عطا دیندی ہے، او اگر جڑے انہاں چیزاں توجہ رکھدے ہیں مشہور مفسرین دے اقوال دے مطابق لفظ حق، کلمہ حق، مفہوم حق قرآن مجید دے اندر مختلف معنی دے وچ استعمال ہویا ہے. توجہ ہے ساریاں دی. لفظ حق، کلمہ حق، مفہوم حق قرآن مجید دے اندر مختلف معانی دے اندر استعمال ہویا ہے. قرآن مجید دے اندر لفظ حق ذات خدا واسطے استعمال ہویا ہے. ارشاد خداوندی ہوندی ہے وَلَوْ اتَّبَعَ الْحَقُّ أَهْوَاءَهُمْ لَفَسَدَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ. اگر انہاں دی آنکھیں کافراں دی من کے اتباع کرن لگ ونجے حق یعنی خدا دی ذات، لَفَسَدَتِ السَّمَاوَاتُ وَالْأَرْضُ، تو زمین و آسمان سارے کے سارے تباہ و برباد ہو جائیں گے. دوسرا معنی قرآن، میں بالکل جلدی جلدی نال گزر جا رہی ہوں تواڈی سارے دی توجہ ہی چاہساں. دوسرا معنی قرآن مجید دے اندر جڑا حق دا استعمال ہویا ہے او ہے حق ذات توحید واسطے. ارشاد خداوندی ہوندا ہے فَعَلِمُوا أَنَّ الْحَقَّ لِلَّهِ، پس جان لیا ان لوگوں نے کہ توحید، وحدانیت، وحدت مختص ہے خدا کے ساتھ. حق دا معنی، حق دا لفظ، تیسرا معنی جڑا قرآن مجید اچ استعمال ہویا ہے او ہے قرآن دے معنی اچ حق دا. ارشاد خداوندی ہوندا ہے حتی جاءہم الحق ورسول مبین،
یہاں تک کہ ان کے پاس حق آیا اور واضح رسول تشریف لے آئے۔ قرآن مجید دے اندر تیسرا معنی، سارے دی توجہ ہے نا میرے پاسے، قرآن مجید دے وچ جڑا تیسرا معنی استعمال ہوندا ہے حق دا، چوتھا معنی استعمال ہویا ہے وہ ہے سچی گل، سچا قول، قوله الحق ولہ الملک، اس کی بات سچی اور حکمرانی اسی کی ہے۔ توجہ ہے سارے دی؟ جڑا اگلا معنی قرآن مجید وچ حق دا استعمال ہویا، پروردگار نے جس معنی نو مراد لیا وہ ہے مراد حق تو اسلام، جڑی تلاوت میں تواڈے سامنے آیت کیتی ہے، قل جا الحق وزہق الباطل ان الباطل کان زہوقا، اے میرے حبیب کہہ دو کہ حق آ گیا اور باطل چلا گیا، اور جہاں پر حق آ جائے وہاں باطل ٹھہر ہی نہیں سکتا۔ سنانچہ قرآن مجید دے وچ حق ہے، اس آیت دے اندر حق دا معنی اسلام دے معنی چ استعمال ہویا ہے کہ اسلام آ ونجے تو کفر چلا ویندا ہے، اور جتھے اسلام آ ونجے اتھے کفر باقی نہیں رہ سکدا۔ حق دا معنی اور بھی مختلف معنی چ استعمال ہویا ہے، خود سچی قول دے بارے استعمال ہویا ہے، اسلام دے بارے چ استعمال ہویا ہے حق دا لفظ، حق دا لفظ قرآن مجید دے اندر عادل دے معنی چ استعمال ہویا ہے، فأي الفريقين احق بالامن، اولویت دے معنی چ حق استعمال ہویا ہے، عادل دے معنی چ حق استعمال ہویا ہے، ربنا افتح بيننا وبين قومنا بالحق وانت خير الفاتحين، پروردگار ساڈے اور ساڈے مخالفین دے درمیان حق دے مطابق فیصلہ کر، میں بھی اپنے آپ نو بیان کرن والا حق گو سمجھے نا، تسی سارے دے سارے حق دی سماعت کرن واسطے آئے بیٹھے ہو۔ قرآن مجید دے اندر مختلف حق دے معنی استعمال ہوئے ہیں، کتھائیں حق ذات خدا واسطے استعمال ہویا ہے، کتھائیں حق توحید خدا وندی واسطے استعمال ہویا ہے، کتھائیں حق، توجہ ہے سارے دی، کتھائیں حق قرآن مجید دے معنی چ استعمال ہویا ہے، کتھائیں حق اسلام دے معنی چ استعمال ہویا ہے، کتھائیں حق سچی قول دے حق دے معنی چ استعمال ہویا ہے، کتھائیں قرآن مجید دے وچ حق عادل دے معنی چ استعمال ہویا ہے، کتھائیں کلمہ حق قرآن مجید دے اندر اولویت دے معنی چ استعمال ہویا ہے کہ ایک چیز نو دوسری چیز تے فوقیت دیونا۔ اتنی آیات دے مجموعے نو جس ویلے تلاوت کیتی، جس ویلے اساں اے ساریاں آیات دے مجموعے دی تلاوت کیتی، اساں اے جس ویلے توحید دا معنی، خدا دی ذات دا معنی، صلوات پڑھو، لفظ حق سن کسی جگہ تے اللہ دے معنی چ استعمال ہوندا نظر آیا ہے، کسی جگہ تے ذات توحید دے معنی چ استعمال ہوندا نظر آیا ہے، کسی جگہ تے قرآن مجید دے معنی چ استعمال ہوندا نظر آیا ہے۔ مختلف معانی دا جس ویلے مفسرین دے اقوال دا سا مطالعہ کیتا، مختلف مفسرین دا نہ تفسیر بر رائے نہ مغالطہ ہے، جس دا اج کل چرچا ہے ممبر دے اتنے، جس دی ذرا مومنین دے ذریعے، جس دے ذریعے مومنین دے اذہان نو مشوش کیتا ویندا ہے، تفسیر بر رائے کیتی ویندی ہے، مغالطے پیش کیتے ویندے ہیں، حق اور باطل نو اختلاط کیتا ویندا ہے۔ معروف مفسرین دے اقوال دے مطابق میں حق دے معانی بیان کیتے ہیں، جس ویلے حق دے مختلف معانی اسی لے کے پریشان ہو گئے ہیں کہ ایک کس طرح ہے، کتھائیں کسے معنی چ حق استعمال ہو رہی ہے، کتھائیں کسے معنی چ استعمال ہو رہی ہے، ہر مشکل دی طرح قرآن مجید دی طرف رجوع کیتا ہے۔ قرآن مجید ارشاد فرمائندا ہے، فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون، اگر کسی چیز دا علم نہیں تو اہل ذکر تو پوچھو۔ چنانچہ اسا بارگاہ رسول خدا اج حاضر ہوئے، وما ینتقو عن الہوا ان ہوا الا وحی یوحا مصداق نبی، اس کو حاضر ہوئے، یا رسول اللہ کوئی ایسا مفہوم وجود ذات اس دنیا تے سانو پیش کرو جس دے وچ حق دے قرآن مجید دے بیان ہوئے ہوئے، مختلف معانی ظاہر ہوئے، مختلف معانی سانو نظر ہوئے۔ رسول خدا نے ہر زمانے دے مطابق مکمل طور تے ایک ایسا مصداق، ایک ایسا شخص، ایک ایسی ذات دا تعارف کیتا ہے۔ معروف حدیث ہے، شیعہ سنی سب نے نقل کیتی ہے کہ الحق مع علی و علی مع الحق، حق علی دے نال ہے، علی حق دے نال ہے۔
اگلا جملہ دو تعبیرات وچ استعمال ہویا ہے، جملہ خبریہ بھی ہے، جملہ انشائیہ بھی ہے۔ جملہ انشائیہ دعا منگی ہے پروردگار نے، اللہم ادر الحق حیف ما دار علی، پروردگار حق نو اس طرف پھیر دے جس طرف علی مڑ ونجے۔ دوسرا جملہ جڑا ہے، یدور الحق حیف ما دار علی، خبریہ اسلوب دے وچ استعمال ہویا ہے، کسے ہور زمانے دے وچ کسے نو سمجھ آویا نہ آویا، لفظ علی اللہ دی ذات نے اس زمانے اور آج ساڑے زمانے جدا علی دے لفظ دے خلاف علی دی ذریعہ تے بیٹھے ہوئے علی دے علی پتران دے خلاف پروپگنڈے شروع ہو رہے ہیں، اللہ دی ذات نے اس زمانے وچ بھی ساڑے واسطے رمز رکھ چھوڑیے کہ تو انو جدا بھی کوئی آ کے گمراہ کرن لگے پریشان نہیں ہونا، ویکھنا ہے زمانہ غیبت اچ امام زمانہ دا نمائندہ علی کون ہے۔ دنیا دے سب تو وڈے مذہب عیسائیت دا رہنما کل آ کے نجف دے وچ آیت اللہ العظمی سیستانی نال ملاقات کر گیا ہے، میں دسا انتظار نہیں کراونا چاہتا بزرگ آ گئے، ہر زمانے دے وچ حق دا ساتھ دیونا بہت مشکل ہے، جس ذات دے بارے رسول دی ذات فرما گئی آئی کہ الحق ما علی و علی ما الحق، وقت ہوندا تا میں دساں کہ ذات خدا تو مراد علی نو کیویں لے سکدے ہاں، چونکہ علی خدا تا ہے نہیں، اج کل ساڈے کول نعرے لگن لگ گئے لیکن علی خدا نہیں، لیکن کیویں رسول جمع کر کے دس گئے، وقت ہویا تا میں دساں کہ قرآن تو مراد رسول کیویں فرما گئے، القرآن ما علی و علی ما القرآن، لہذا جتنے معانی ہیں میں چھوڑ دیتے انہاں دے احترام دے وچ، اس چیز نو رمز بنا دیتا اللہ دی ذات نے کہ جدہ بھی کسے زمانے شکوک و شبہات پانو ہوئے، یہودیاں نال اگر کوئی لڑدا نظر آسی تو ان علی نظر آسی، چاہے او 7 ہجری دے یہودی ہوئے، چاہے او 1442 دا اسرائیل ہوئے، اس نال اسے علی دے نوکر، اسے علی دے فرزند، اسے علی دے غلام، نائب امام با کے جڑے یہودیاں نو دھول چٹے سن او علی حسین، اور اسی طرح اگر 39 ہجری دے وچ خوارج دا قلعہ کما کردا ہوئے علی نظر آندا ہے، تا اج دے زمانے دے وچ بھی خوارج نو عالمی سطح تے اگر شکست دیون والے سن تو اسے علی دے فرزند سن، علی ذات رمز بنا دیتی اللہ دی ذات نے ساڈے زمانے دے وچ بھی، اس سے علی اور اس سے حق دا ساتھ دیندیاں دیندیاں دنیا تے پہلی ہستی جڑی شہید ہوئی ہے اس دا نام زہرا ہے، وسدے رہو شلا۔ ترائے اقوال معروف ان بی بی دے بارے کہ بابے دے بعد 45 دن، 75 دن یا 95 دن بی بی زندہ رہی ہے، ناہلت الجسم معصبت الراس، جسم کمزور آئی تے ہر لے متھے تے پٹی ہوندی آئی بی بی دے، نہیں پڑھدا میں 45 دن، 75 دن، 95 دن، اور زیادہ تو زیادہ صحیح بخاری دی روایت ہے کہ بی بی 6 مہینے زندہ رہی ہے، کس سے نہیں لکھیا جتنا عرصہ زندہ رہی ہے بطول خوش رہی ہوگا، یہ آخری دن جس ویلے بی بی دا آیا ہے تے لٹھا امیر المومنین نے گھر دے وچ رسول دی دی ہکے ٹائم دے وچ کتنے کام کر رہی ہے، امیر المومنین گھر وچ آئے نا آ کے آدن زہرا ہکے ٹائم وچ، اچھا کوئی عرصے لمبے عرصے واسطے مریض ہوئے نا کسے گھر دے وچ تے وات او بستر تے پیا پیا تے اٹھی کے گھر دے کم دھندے وچ مشغول ہو ونجے، سارے گھر دے دلان دے ودیل گھر والیاں دے دل وچ خوشی دی لہر دوڑ ویندی ہے، ٹھیک ٹھاک ہو گیا انج یار زہرا دی اولاد خوش ہوئی ہے، اج ساڈی ماں گھر دے کم دھندے اچ مصروف ہو گئی ہے، ہن ساڈی ماں نو خیر ہے، آ کے دن زہرا ہکے ٹائم اچ اتنے کم، بی بی آدی یا علی تسی جان دیو مینوں بابے نے اطلاع دے دیتی ہے، دس کے گیا یا علی میں سنیا تانوں لوگ سلام نہیں کریں دے، زہرا صرف یہ کچھ نہیں میں سلام کراں لوگ جواب نہیں دیں دے، ہس دے رہو شالا کوئی غم نہ ویکھو،
فارسی دے چند اشعار ہیں، من از تب کردن و بیمار شدن خستے شدم، یا علی لمبا عرصہ بیمار رہ رہے کہ میں تھک پئیاں، بار سر خادم ہابار شدن خستے شدم، گھر آلیاں تے بوجھ بن بن میں ہن تھک پئیاں، دیوار دے سہارے ٹور ٹور کے میں تھک پئیاں، آن قدر آب شدم من کے تنین نیست کے نیست، یا علی میرا گوشت ختم ہو گیا، بس دے روش مثل تصویر شدم من بدنی نیست کے نیست، تصویر دی طرح زہرا رہ گئی ہے، کاش یک سوختنی پیرانا ماد شود، باہر فردا یہ حسینم کفن آماد شود، کاش اتنا موقع ہو گیا کہ زہرا کل حسین واسطے کفن تیار کر سکے، کوئی غم نہ ویکھو شالہ سوائے غم حسین، دو مقامات تے کائنات دا بہادر ترین شخص علی منہ دے بھار زمین تے جنے، ایک مقام 19 دی صبح کوفے دے وچ جس ویلے ابن ملجم لعین نے ضربت ماری ہے، امیر المومنین سجدے چ سر چیندے پیا تے ضربت لگی ہے تے علی منہ دے بھار زمین تے جنے، دوسرا موقع جدا علی مسجد نبوی چائن تے حسنین دیاں چوٹیاں کھلی ہوئیاں، بابے کول آ کے دسے دن بابا ساڈی ماں مر گئی ہے، ایو کچھ پتراں دا جملہ سننا ہی یا علی جیسا شیر منہ دے بھار زمین تے جنے، میں لکھ دفعہ کھاں انشاءاللہ کوئی غم نصیب نہ ہو، امیر المومنین گھر وچ آئے بی بی وسیطہ پہلے کیتیاں ہیں، یا علی غسلنی باللیل کفنی باللیل حنتنی باللیل صلی علیہ باللیل ولا تعلم احدا، یا علی غسل بھی راتی دیویا ہے، یا علی کفن بھی راتی دیویا ہے، یا علی حنوت بھی راتی کریا ہے، یا علی جنازہ بھی راتی پڑیا ہے، تے کسے نو اطلاع نہ دیویا ہے، ہر ایک دی خواہش ہوندی ہے اسی جڑا نا ساڈے جنازے وڈے ہون، بس میں ختم کراں، امیر المومنین گھر وچ آئیں مسجد اعظم قم دے وچ آیت اللہ حسین مومنی تو میں آپ سنے آئی ترائے جمادی اسانی دی رات، او پہ فرمین دیان مدینے دا شہر آئی جناب زہرا دا اپنا گھر آئی، تے علی دی اولاد مون دے وچ آستینہ دے کے رون دی آئی، امیر المومنین نے آ کے وضع کیا ہے کہ تواڈی ماں دی وصیت ہے، تواڈی جو بطول جائی ماں ٹوریے میں منع نہیں کریندا، لیکن تواڈی ماں دی وصیت ہے کہ کسے نو پتہ نہ چلے، آکھیا سلیمان نو اعلان کر دیو جنازے نو دیر ہے، بس او رات آئیے یا امیر المومنین علیہ السلام نے بی بی نو غسل دیون دی تیاری شروع کیتی ہے، جناب زہرا واسطے پانی دا اہتمام موجود ہے، جناب فضا پانی دے رہن، امیر المومنین غسل دے رہن، یا غسل جیندی جاتے اچانک علی تو بطول دا میت چھوٹ گیا ہے، علی میت را ترک کرد سر بے دیوار گزاشت، متھا علی دا حجرے دی دیوار تے ونج لگا ہے، دائی آ کیا دی مولا ہن تائی سانو منع کریں دے پیا ہے، رو وہ نہیں ہن کھڑی جیل اتنا نسایا روایا نے، رو کیا دین دائی رسارا اللہ دی امانت آئی ودیت اللہ آئی، جدائی امانت اللہ کول رسول کول آئی آئی صحیح سلامت آئی، جدا رسول میرے حوالے کیتی آئی آکھیا یا علی میری حقہ دیئے، روندہ اس گلوں آجو امانت سالم نہیں وین دی پئی، مات ابنو ابی طالب ولم یرا سواد مت نہا، کاش آج تو پہلے علی مر گیا وے آزارا دے جسم تے تادیانے دے نشان نہ ویکھے، دستم رسید بے بازو یہ ورم کر دے یہ زہرا، میرا ہاتھ اس بازو تے ونج لگا ہے جے دے نال کن فز دی تلوار دے دستے نال سوج گیا آئی، جس ویلے مینوں ارمان یو اے امانت جدا اللہ کول
رسول کول آئی صحیح سلامت آئی جدا رسول میرے حوالے کیتی آئی زہرا سلامت آئی روندہ اس گلواں اجو امانا سالم نہیں ویندی پئی زہرا دیاں پسلیاں ترٹیاں ہویاں اج رکھو مولا امیر المومنین غسل دے ریا فرمائندن الومو و تزودو جلدی او مادمو ویکھ لو سجیو دھیاں کھبیو پوتر آئن اینا کے ماد میت تے جھڑن امام حسن آدن اما میرے نال الا میرا روج سمچو پرواد پیا کریں دے امام حسین آدن اما میرے نال الا حسین دا دل پھٹ دا وین دے جدائینا پتران دے دکھ بھرے وین مدین دی سر زمین تے بلند ہوئے نا آسمان تے کوہرام برپا ہوئے نا آواز ہاتھ تے فائیے یا علی عرفا ہما یا علی ننما دے میت تو جدا کر لے اللہ لعنت اللہ علی القوم الظالمین وسیعلم الذین ظلموا ایمن قلبیم قلبوں